چوفیرے پیاں اے تے قرآن تے بابا سمسام بھی تڑپیا ہے اوے چار چوفیرے پیاں سونے دیا تمانی خلق میٹھا سو شہد کار دیتا تمانی اللہ لے آوے موقع اوے قدم جا چمانی ہو جائے گنگار ہوتے فضل غفار دا نام محمد والا اندر ورفان وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا ہی جہان نے نبیاں چو وکھر ایشان پائے سلطان نے کر کر وچ پہنچے ویکھو نام سردار دا نام محمد والا تے کی آندھنے بابا جی او محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا او محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا اے پھرن پیر جگ تے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا آ میرے نبی اللہ نے رحمت بنایا ہے آنا رحمت والا مہینہ ہے قرآن بھی رحمت والا ہے رحمان بھی رحمت والا ہے آمنہ دلال نے رحمت بن کے بکایا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ مَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اور پھر میں کیوں نہ کہاں اوہ لب لگیا تے پیڑا مکیاں نے اوہ لب لگیا تے پیڑا مکیاں نے اوہ جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے کیا باتاں نے لب دی تاثیر دیاں واشانہ بدر منیر دیاں او دے قدم پاکاں تو میں پگوارا اے او دی جتی تو میں پگوارا او صرف پاگی نہیں سارا جگوارا او صرف پاگی نہیں سارا جگوارا کیا باتاں نے سیم دے ویر دیاں واشانہ بدر منیر دیاں اور سونے نبی دیاں ناتاں میں پڑھ جاواں او پڑھ دیاں مر جاواں او سونے نبی دیاں ناتاں میں پڑھ جاواں او پڑھ دیاں مر جاواں لوکی گلاں کرن میری اخیر دیاں واشانہ بدر منیر دیاں میرے آقا علیہ السلام رحمت بن کے آئے میرے آقا علیہ السلام نو اللہ پاک نے رحمت للعالمین بنا کے بھیجے اور رمضان دا مہینہ تے جناب 8 ہجری ہے میرے آقا علیہ السلام اپنے 10,000 صحابہ نو نال لے کے انج کر کے میرے آقا مکے تے چڑھائیاں کر دیندے نے ان اول بیت اوصی للناس للذی ببکۃ مبارکاً وہدی للعالمین لم نشرح لکو سینہ میرے پیردار بات کستوریوں پسینہ میرے پیردار
अलम नशराह लोको सीना मेरे पीर दा, अलम नशराह लोको सीना मेरे पीर दा, वत कस्तूरियों पसीना मेरे पीर दा, जेड़ी गली गया ओ गली महका गया, जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया, ओ जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया, जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया। मदनी दे लबां ते कलाम रब दा, मदनी दे लबां ते कलाम रब दा, बन के रसूल आया कुल जग दा, बन के रसूल आया कुल जग दा, जेड़े जेड़े आका दे ओ यार बन गए, जेड़े जेड़े आका दे ओ यार बन गए, ओए जन्नतां दे लोको हकदार बन गए, जिन्नू जिन्नू आका सोना सीने नाल ला गया, जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया। ओए दिन हशर नू सजदे कर कर के सोने पीर ने रब नू मना लेना, साडे वर्गे गुनहगारां नू ओ तेरे ते मेरे वर्गे साडे वर्गे गुनहगारां नू सोने कुट के ते सीने नाल ला लेना। ओए दिन हशर नू सजदे कर कर के सोने पीर ने रब नू मना लेना, कुल नबियां ओथे ना करनी, कुल नबियां ओथे ना करनी, साडे पीर ने ओथे हाँ करनी, साडे पीर ने ओथे हाँ करनी, ओथे कुल नबियां मेरे आका नू, ओथे कुल नबियां मेरे आका नू, ओ क़यामत दा दिन होना ओथे कुल नबियां मेरे आका नू अपना सरदार बना लेना। ओ दिन हशर नू सजदे कर कर के, ओ दिन हशर नू सजदे कर कर के सोने पीर ने रब नू मना लेना। ओए मैं वेखिया जन्नत बहु सोहनी, मैं सुनिया जन्नत बहु सोहनी, पर उस दिन उस ते अरूज होसी, उस विच मेरे आका ने, उस विच साडे आका ने सन यारां दे डेरा ला लेना, उस विच मेरे आका ने सन यारां दे डेरा ला लेना। चुक चुक के अड्डियां लोकी वेखण के क़यामत दे दिन, चुक चुक के अड्डियां लोकी वेखण गे शाना वाला कौन आया, जदों सोहने हमद दे झंडे नू, जदों साडे पीर ने हमद दे झंडे नू बिस्मिल्ला पढ़ के उठा लेना। कबूल कर फैसला कुरान दा, कोई होर नहीं नबी मेरे दी शान दा, जुल्फां दियां कसमां खुदा आप खावे, जुल्फां दियां कसमां खुदा आप खावे, उंगली प्यारी जादे उठ जावे, टोटे हो जांदई चन्न आसमान दा, कोई होर नहीं नबी मेरे दी शान दा, गारां च मकड़ी बना लैंदी जाला, गारां च मकड़ी बना लैंदी जाला, खुद रब बन जांदई रखवाला, मुल पियाए सिद्दीक दे ईमान दा, कोई होर नहीं नबी मेरे दी शान दा। मेरे आका इन करके मुआफ कर देंदे ने, ते 2-2.5 कैदी जेड़ा है उत्थे ही पढ़दा शहादु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्नका रसूलुल्लाह, क्यों ना कलमा पढ़ दे, व मा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन।
میرے آقا انج کر کے جا رہے نے، ایک صحابی دے باغ اندر ٹر جاندے نے، باغ دے اندر داخل ہوئے، کی ویندے نے، دوروں ایک اونٹ میرے نبی وال آ رہا ہے تے نالے میرے نبی نو ویکھ کے رون لگ پیندا ہے۔ اوے جانور اونٹ ہے، میرے نبی نو ویندا ہے تے اکھاں وچوں آنسو نے۔ ہائے ہائے، کیسا محبوب اللہ نے تینوں دیتا ہے، کیسا اللہ نے تینوں پیر و مرشد عطا فرمایا ہے کہ جانور جڑے نے میرے نبی نو ویکھ کے اونٹ نو لگ پیندا ہے، آ کے میرے نبی دے کول آ جاندا ہے۔ میرے آقا انج کر کے او دی کن پٹی تے ہاتھ پھیر دے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، او کتھے وے دا مالک، ذرا اونوں بلاؤ۔ انج کر کے مالک نو بلایا، میرے آقا فرماندے نے اینو چارہ تھوڑا پاؤنا تے کم زیادہ لینا ہے، تیرا اونٹ میرے کول شکایتاں کر رہا ہے۔ اونٹ نو بھی پتہ ہے وہ نبی ہے جنہوں اللہ نے رحمت للعالمین بنا کے بھیجے ہے، وما ارسلناک الا رحمت للعالمین۔ اگر تیری ماں فوت ہو گئی ہے دعاواں کریا کر، ماں زندہ ہی تے خدمتاں کر لے، اوے خدمت کر دعاواں لے، صدائے ساتھ نہیں رہنا، تو جان بھی منگ لے ماں کولوں، تو جان بھی منگ لے ماں کولوں، تینوں نہ نہیں لبنی، او چلیا ماں نہیں لبنی، جے ٹر گئی ہے قبر اندر۔ آج جمعے دے آن تو پہلوں بڑا دل کیتا ہے، میں شعر لکھ رہا سا، بڑا دل کیتا میں اج ماں دی قبر تے جانا ہے، میں کر کے گڈی کڈیے ماں دی قبر تے چلا گیا، میں کہا ماں جدوں ہے سا ادو اینا تیرا قدر نہیں کیتا، اج ماں ٹر گئی ہے، اج تیرا قدر یاد آ گیا ہے، اج تیرا قدر آ گیا ہے، جے ٹر گئی ہے قبر اندر، او چلیا ماں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی، روے گا کرلاویں گا جے دل ماں دا دکھاویں گا، اوے روے گا کرلاویں گا جے دل ماں دا دکھاویں گا، اوے غم تو سر چھپاون لئی، اوے غم تو سر چھپاون لئی، کدرے بھی تھا نہیں لبنی، او چلیا ماں نہیں لبنی، خدمت کر دعاواں لے، صدائے ساتھ نہیں رہنا، خدمت کر دعاواں لے، صدائے ساتھ نہیں رہنا، تو جان بھی منگ لے ماں کولوں، تینوں نہ نہیں لبنی، او چلیا ماں نہیں لبنی، جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی، پوچھ عتیق الرحمان دے کولو، او جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی، تو رو رو کے پکارے گا، تو رو رو کے پکارے گا، پر تینوں ماں نہیں لبنی، او چلیا ماں نہیں لبنی۔ اس پیغمبر دی رحمت دے اخلاق دی بات کر رہے ہیں جیدے بارے اللہ دا قرآن کہندا ہے، نون والقلم وما یسطرون، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ
اللہ سانو قرآن دے نال محبت کرنے کی توفیق عطا فرما۔ تے بابا محمد حسین شیخو پوری سی نا کہندے نے لقد جاءکم رسول من انفسکم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ نے کیسا نبی عطا کیتا ہے، اللہ نے کیسا پیغمبر عطا کیتا ہے۔ وما ارسلناک الا رحمت للعالمین۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ قیامت دے دن نبی دا ساتھ نصیب فرما کہ میرا اللہ اعلان کر کے فرما رہے ہیں قل یا عبادی الذین قرآن سنتے دل کرتا ہے روچی سبحان اللہ کہہ چھڑو قل یا عبادی الذین یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا ان اللہ لا یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ اللہ دی رحمتوں نا امید نہیں ہونا ہے کیونکہ میرا اللہ اب کہہ رہے ہیں نبی عبادی انی انا الغفور الرحیم۔ کتے میرا اللہ اعلان کر کے فرما رہے ہیں اللہ فرماتے ہیں لبیک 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 یا عبدی آ میرے بندے میرے دروازے پہ آ جا آ میری رحمتوں کو حاصل کر لے آ میں نے تجھ پہ اپنی رحمتوں کو نچھاور کر دیا ہے آؤ میرے دروازے پہ میں زندگی کے سارے گناہوں کو معاف نہ کر دوں تو مجھے رب قدیر کس نے کہنا ہے۔ واہ واہ لذتی رات کے عام اندر واہ واہ نشے نے پا کے جام اندر واہ واہ لذتی رات اور رمضان دا مہینہ پاپیا کدی پچھلی رات اٹھ کے واہ واہ لذتی رات گیا ہمیں اندر واہ واہ نشے نی پا کے جام اندر کوٹ پی کے تے ویکھے گیا ہمیں اندر تینوں لنگ گئی رات تانے اینو واہ واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے تے قیدی ہونے دی سونے رب دے اگے سونے رب دے اگے رونے دی سونے رب دے اگے رونے دی تینوں لنگ
گئی رات اتانے نو او چھڈ نیند نہ منجی پیاری کر اٹھ مصلے تے اسواری کر او دے اگے رو رو گریا ساری کر او دا رو رو عرش ہلا دے تو مہمان رب دا مہینہ ہے یارو کہہ دیو سبحان اللہ رمضان دے مہینے دے اندر رب دے کولو توبہ کر لے آ تیرا اللہ آوازہ دے رہے ہیں یا عبادی الذین اسرفوا مہمان رب دا مہینہ ہے یارو مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دا عالم خزینہ ہے یارو او مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دا خزینہ ہے یارو لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا سحری دا تحفہ لے کر کے آیا کدی پچھلی رات اٹھ کے 2 نفل پڑھ کے سحری کرن واسطے دسترخوان تے بیٹھ جا اللہ نے سکھانے دے اندر بھی برکتاں رکھیاں نے بلکہ میرے نبی دے یار اپنے بچیاں نو بھی اٹھا لیندے جنہاں روزہ نہیں بھی رکھنا انہاں نو بھی اٹھا لیندے کہ سحری دے کھانے اندر رب نے بڑیاں برکتاں رکھیاں نے سحری دا تحفہ لے کر کے آیا جس نے لطف افطاری دا جس نے لطف بنایا لٹیے بہاراں رمضان آیا ہے رمضان آیا اوے دعا کریے اے ہو چیز ہووے دعا کریے اے ہوئی مہینہ ہووے تے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے اللہ تانوں سارے نو رمضان اندر مکے لے جائے اللہ تانوں مدینے لے جائے دسترخوان لگے نے مسجد نبوی دے اندر حرم دے اندر جناب بندہ ویندا اتنی جناب صدقہ خیرات کر رہے نے انہاں رب دے راہ دے اندر دے رہے نے دعا کریے اے ہوئی مہینہ ہوئے تے مکہ بھی ہوئے مدینہ بھی ہوئے لٹیے بہاراں رمضان آیا ہے رمضان آیا ہے افطاری دے ویلے اے زمزم کھجوراں افطاری دے ویلے اے زمزم کھجوراں تے جنت چو مل سن اے سونی حوراں اے جنت چو مل سن اے سونی حوراں لٹیے بہاراں آنا رمضان دا مہینہ ہی رمضان دا مہینہ ہے آنا رب دے نال سلو کر لے رب نال جنت دا سودا کر لے آنا توبہ دیاں شرطاں پوریاں کرنا تیرا کام ہے اور جیڑا بندہ اپنے رب کول توبہ کردا ہے جیڑا بندہ اپنے رب کول معافیاں منگدا ہے پہلے نمبر تے شرط ہے معافی منگے تے اپنے رب نو راضی کرنے واسطے توبہ کرے اللہ دی خشنودی واسطے توبہ کرے دوسری شرط ہے بدعت نو چھڈ دے جیڑا بندہ بدعت نہیں چھڈدا اللہ دی توبہ قبول نہیں کردا اونچی آمین کہہ دو اللہ مکے والے نو پھر مدینے بھی لے جائیں اللہ جویں بابے شمشام نے نا جدو یقین جانو میں اتنے سوچ رہا آخری گلاں میں نا جدو آخری دن نکلن لگے نا تے بابا تے پھر ہر جگہ تے یاد آتا ہے نا اللہ بابے دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما تے جویں وہ جدو اس بندے دی وفات ہوئی نا میں کہا یار پتہ نہیں ساڈے کول آیا جانا کہ دوبارہ کہ نہیں آیا جانا کی پتہ ہے زندگی دا کی پتہ ہے تے ہوئی گل بابے نے کہی سی اللہ شاید میتھوں آیا نہیں جانا آئے بڑھے ہو گیا نا تے بیت اللہ سامنے
تے کہندے نے اللہ شاید میتھوں آیا نہیں جانا، بڑھا بدن ہویا ہی کمایا نہیں جانا، اللہ شاید میتھوں آیا نہیں جانا، بڑھا بدن ہویا کمایا نہیں جانا، جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا، پر چھندا دل بھی میتھوں منایا نہیں جانا۔ اللہ دل دے تے کہنا ہی کہنا کہ میں مکے جاواں، اے جدوں انہاں لوکاں نو کر دے تیاری، اگوں کھمب کشدا اے مار اڈاری، تو آپ ہی اے دے تے احسان کر دے، اے دے مکے رہن دے سامان کر دے۔ ادو لوگ نا عمرے تے جاندے سن تے حج کر کے آندے سن، پھر سختی ہوندی رہی تے بابا نا رب اگے ترلے مار دے، تو آپ ہی اے دے اتے احسان کر دے، او شمشام دے رہن دا انتظام کر دے۔ انتظام کرنے والا کون ہے؟ تے نال کہندے نے حکومت رعایا سعودی حکومت نو فرمان کر دے، اینو نہ کڈو دے کولوں جایا نہیں جانا، اللہ سعودی حکومت نو فرمان کر دے، اینو نہ کڈو جایا نہیں جانا، تو شمشام دے اپنے دل نو تسلا، حرم دے اندر بیٹھا کر اللہ اللہ، جے رحمت دے ہر دا وجہ آن چھلا، تو جانا بھی چاہے تے جایا نہیں جانا۔ حجر اسود نو کسے سوال کیتا، حجر اسود نو کسے نے سوال کیتا، تیرا رنگ کیوں اینا کالا ہے، تیرے اندر کیڑی خوبی ہے، تینوں چومندہ کل زمانہ ہے، تیرے اندر کیڑی خوبی ہے، تینوں چومندہ کل زمانہ ہے۔ حجر اسود نے اگوں جواب دیتا، میری شان تے سب تو اعلیٰ ہے، مینوں ساری دنیا چم دی، مینوں چم گیا کملی والا ہے۔ او جی اس پتھر نو میرے نبی دی نسبت نال اینا شان مل سکتا تے جے توں اپنی نسبت آمنہ دے لال محمد نہ جوڑ لے صلی اللہ علیہ وسلم، تے میرے آقا بیت اللہ تو، اس بیت اللہ تو جدے نال بابا چپٹ کے روندہ ہے، تے میرے آقا رو رو کے رو رو کے ودیا ہویا، نبی حقانی جی چم دے صدیق مڑ مڑ، سونی پیشانی جی، صدیق میرے نبی نو حوصلہ دے، او یار بھی ہوئے تے ایسا ہوئے، صدیق میرے نبی نو حوصلہ دے رہنے، سونیاں پریشان نہ ہوئے، لیکن میرے آقا بیت اللہ والوے کے بڑا رون دینے، مکہ شہر چھڑن نو دل نہیں کر رہا، کہنے نے میں قربان صدقے کیوں لائی حیرانی جے، صدیق کہنے نے میں قربان صدقے کیوں لائی حیرانی جے، ہندائے کویلا ہن نہیں سات تخیر دی، چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی۔